دوستوں کو نہایت و ادب احترام میرا السلام علیکم. رزاق سے انہوں کو مبارکباد کتاب دی. میں حاضر دلوچا شیر مونج ہاں وچ ہے تھوڑی پل آوے، مونج ہاں وچ ہے تھوڑی پل آوے، ایویں تھی سکدے یار وال آوے. مونج ہاں وچ ہے تھوڑی پل آوے، ایویں تھی سکدے یار وال آوے. اون دے چولے کو چوم کے دیکھاں ہاں مت آنکھیں دا نور وال آوے. اون دے چولے کو چوم کے دیکھاں ہاں مت آنکھیں دا نور وال آوے. ایویں ایک پیا شیر کے ننگے پیر ٹردے ہیں اللہ دی زمین تے، ننگے پیر ٹردے ہیں اللہ دی زمین تے، کوئی اعتبار نہیں کمی یا کمین تے. ایک انتقال تے زمین سارے نامے تھے، بے انتقال تے اسا نہ زمین تے. ایک انتقال تے زمین سارے نامے تھے، بے انتقال تے اسا نہ زمین دے. تے ایک غزل کیویں کھیلے ہیں جان مٹی دے، ساڈا رول گئے جہان مٹی دے. کیویں کھیلے ہیں جان مٹی دے، ساڈا رول گئے جہان مٹی دے. اون دے رستے دے گھر بنا آیا مرشد، اون دے رستے دے گھر بنا آیا، چھوڑ آیا نشان مٹی دے. دیکھ بہلول کیا وچیندا ہے، لائے بیٹھے دکان مٹی دے. اساں خوش ہیں بہشت وچ مولا،